بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج میں آپ حضرات کے سامنے آپ کی اس گاؤں میں نعت کے لیے پہلی مرتبہ حاضری ہوئی، اور نعت کے لیے میں اپنے برادر مکرم حافظ محمد عمر ارشد صاحب اور بھائی فیصل ارشد صاحب قاری طیب صاحب کے پرخلوص دعوت پر حاضر ہوا ہوں۔ اللہ مالک سے دعا ہے کہ اللہ کریم حضرات کی عمر میں عمل میں برکتیں عطا فرمائے۔ میرا آنا سب حضرات کا آنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ جب بھی میں نعت نظم پڑھا کرتا ہوں، گزارش کرتا ہوں جو جملہ سمجھ میں آئے، اچھا لگے، اللہ کی رضا کے لیے بلند آواز سے کیا کہیں گے؟ سبحان اللہ۔ بلند آواز سے کیا کہیں گے؟ سبحان اللہ۔ یہ ہم کوشش کریں گے کہ مجمع والے سبحان اللہ کہیں گے، کیونکہ جب اسپیکر میں ہم کہیں گے تو آواز بہت زیادہ معاملہ بن جائے گا۔ تو مقصد ہے اسٹیج والے تو جاگ رہے ہیں، تو ہم انشاءاللہ مجمع کو ٹھیک ہے جی، میں تو ایک صرف آپ کو جگانے کے لیے، باقی ہمارے علماء کرام انشاءاللہ تشریف لائیں گے۔ میرے بہت اچھے دوست بھائی عابد حسان صاحب تشریف فرمائیں، انشاءاللہ بہت خوبصورت کلام سنائیں گے نقابت کے انداز میں۔ اللہ پاک سب کی عمر میں برکتیں عطا فرمائے۔ درود پاک پڑھ لیجیے۔ اللہم صلی اللہ سیدنا محمد۔ ساتھ دیں گے جی انشاءاللہ، توجہ میری طرف رہے گی، توجہ ہے نا ماشاءاللہ۔ سب نالوں سخی داتا، سب نالوں سخی داتا رب رحمان، ساری مخلوق داؤ رکھ دا دہان۔ سب نالوں سخی داتا، سب نالوں سخی داتا رب رحمان، ساری مخلوق داؤ رکھ دا دہان۔ سب نالوں سخی داتا، سب نالوں سخی داتا رب رحمان، ساری مخلوق داؤ رکھ دا دہان، ساری مخلوق داؤ رکھ دا دہان۔ کن فیکون دا حکم ہے چل دا، کن فیکون دا حکم ہے چل دا، حکم بغیر ایک پتہ نہیں ہلدا۔ کن فیکون دا حکم ہے چل دا، کن فیکون دا حکم ہے چل دا، حکم بغیر ایک پتہ نہیں ہلدا، حکم بغیر ایک پتہ نہیں ہلدا۔ رب دے ہتھ وچ سارا جہان، اللہ دے ہتھ وچ، اللہ دے ہتھ وچ سارا جہان، ساری مخلوق داؤ رکھ دا دہان۔ سب نالوں سخی داتا، سب نالوں سخی داتا رب رحمان، ساری مخلوق داؤ رکھ دا دہان۔ اور تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، چڑیاں نو چوگ دے کے سن دائے بولیاں۔ تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، تتر بٹیر تے کبوتراں دیاں ٹولیاں، چڑیاں نو چوگ دے کے سن دائے بولیاں، چڑیاں نو چوگ دے کے سن دائے بولیاں۔ خاکیو دی شان تو جاواں قربان۔ یار آپ میرے شعر کی طرف نہیں دیکھ رہے، آپ پیسوں کی طرف دیکھ رہے ہیں یار، تو آپ میری طرف دیکھ کے توجہ میری طرف رکھیں، وہ پھر توجہ میری بھی ہٹ جاتی ہے، آپ کی توجہ میری طرف ہوگی، ٹھیک ہے؟ تو یہ ادھر رکھ دیتے ہیں کیونکہ خربوزہ خربوزے کو دیکھ کے رنگ پکڑتا ہے، تو توجہ ہے نا ماشاءاللہ۔ سب نالوں سخی داتا رب رحمان، ساری مخلوق داؤ رکھ دا دہان،
یہ آواز بھائی تھوڑی سی کھول دیں. سب نالو سخی داتا رب رحمان ساری مخلوق دا رکھ دا دہان ہر شے تے قادر ہے ذات خدا دی تینوں بندیا سمجھ نہ آوے نمرود جائے بےایماناں نوں رب مچھراں تو مروائے زکریا جے پیمبرانو رب آریا نال چراوے او خالق مالک ہے کمتر جیڑا چڑیاں تو باز مراوے او خالق مالک ہے کمتر جیڑا چڑیاں تو باز مراوے اور کتی نو بچے کون دیندا جیڑی ٹور دی لا کتاراں ککڑی نہیں پیر دے دیوے بالے بچے مل گئے بے شماراں وچ دریا دے مچھلیاں گھمیاں رب تو خاکی تو در در کریں پکارا سب نلو سخی داتا سب نلو سخی داتا رب رحمان ساری مخلوق دور نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت علامہ مولانا مفتی حامد حسن صاحب حضرت علامہ مولانا مفتی حامد حسن صاحب نعرہ تکبیر سب نل سخی داتا رب رحمان ساری مخلوق دو رکھ دا دہان سب نل سخی داتا رب رحمان ساری مخلوق دو رکھ دا دہان توجہ ہے نا جی ماشاءاللہ محبت سے کہو سبحان اللہ سبحان اللہ محمد دیاں کیا تعریفاں سناواں محمد دیاں کیا تعریفاں سناواں صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم محمد دیاں کیا تعریفاں سناواں محمد دیاں کیا تعریفاں سناواں محمد دیاں کیا تعریفاں سناواں محمد دیا کیا تعریفاں سناوا او دی کال کملی تو قربان جا تو قربان جا او دی کال کملی تو قربان جاوا او دی کال کملی تو قربان جاوا محمد دیا کیا تعریفاں سناوا او دی کال کملی تو قربان جاوا محمد دی خاطر بنی دنیا ساری نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت علامہ مولانا نور محمد صاحب حضرت علامہ مولانا نور محمد صاحب نعرہ تکبیر محمد دی خاطر بنی دنیا ساری محمد دی خاطر بنی دنیا ساری جدی دیدنو تر سے ہر نوری ناری جدی دیدنو تر سے ہر نوری ناری میں اس دا ذکر ہر دم کیوں نہ پکا میں اس دا ذکر ہر دم کیوں نہ پکاواں محمد دیا کیا تعریفاں سناواں فلک خوبصورت سجایا نہ ہندا کسے
شہدا بھی ایتھے سایہ نہ ہوندا نہ اے عرش و کرسی نہ او چند تارے شب و روز دے نہ ہوندے نظارے نہ جن و بشر تے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا نہ یوسف زلیخا نہ تختان دے والی نہ سلطان ہندے نہ ملدی کسے نو کدی زندگانی ہوائے نہ ہندی نہ ہندائے پانی نہ ہندہ سبحان اللہ اور بلند آواز سے سبحان اللہ سبحان اللہ فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدا بھی ایتھے سایہ نہ ہوندا نہ اے عرش و کرسی نہ او چند تارے شب و روز دے نہ ہوندے نظارے نہ جن و بشر تے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے قصے نہ آدم نہ نہ یوسف زلیخا نہ تختان دے والی نہ سلطان ہندے نہ ملدی کسے نو کدے زندگانی ہوائے نہ ہندی نہ ہندائے پانی کسے شہدا بھی ایتھے سایہ نہ ہوندا کسے شہدا بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان صحابہ شان اہل بیت کسے شہدا بھی ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا محمد دیا کیا تعریفاں سناواں محمد دیا کیا تعریفاں سناواں محمد دیا کیا تعریفاں سناواں او دی کالی کمل تو قربان جاواں محبت سے کہو سبحان اللہ محبت سے کہو سبحان اللہ سبحان اللہ آقا دا نواسا عالی شان ویکھے آئے آقا دا نواسا عالی شان ویکھے آئے تیرا تھلے پڑدا قرآن ویکھے آئے آقا دا نواسا عالی شان ویکھے آئے تیرا تھلے پڑدا قرآن ویکھے آئے تیرا تھلے پڑدا قرآن ویکھے آئے جمعہ علی دے گھر جگر بطول دا جمعہ علی دے گھر جگر بطول دا پلیا جو نازانال لاڈلا رسول پلیا جو نازانال لاڈلا رسول دا آقا دی چسیندہ جو زبان ویکھے آئے آقا دی چسیندہ جو زبان ویکھے آئے تیرا تھلے پڑدا قرآن ویکھے آئے تیرا تھلے پڑدا قرآن ویکھے آئے بند ہویا پانی کربل دے میدان وچ بند ہویا پانی کربل دے میدان وچ پڑھیا قرآن شاہ تیراں دے طوفان وچ اور بلند آواز سے اور بلند آواز پڑھیا قرآن شاہ تیراں دے طوفان وچ عجب اکاری قرآن ویکھے آئے عجب اکاری قرآن ویکھے آئے تیرا
تھلے پڑھدا قرآن ویکھیا اے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیا اے بیبیاں خیام وچوں باہر نہ آیا ہے عقیدہ میرے اساتذہ اکرام کا اہل سنت والجماعت کا توجہ بیبیاں خیام وچوں باہر نہ آیا ہے چادراں اتاریاں نا زہرا دی تینوں کون آندا اے او زینب بی بی پردے تو باہر آئیے میں آندہ نہیں آ سکتی او تا پاک بطول دی جائے جنوں ماں زہرا تے باپ علی پردے دی ریس سکھائی آئی کربل دے میدان چ بی بی پردے دی لاج نبھائی میرے پیر حسین نو پٹنا پا گئے او تا زندہ پاک شہید پٹ شمر یزید دی قسمت نو جنوں گھاٹا ماز مزید تو پٹ کٹنو چے گل پرویا ہے ہر روز حسین دی عید تو شان حسین دی کیا پوچھنا ہے جڑا رب دی دید خرید کر ہوش عقل تے نادان نہ بن تے چھوڑ تکیے متیانو من 50 12 14 نو چم چم یاراں دیا جتیاں کر ہوش ذرا تے نہ کفر علا کر ہوش ذرا تے نہ کفر علا چھوڑ رسول دے ستیانو بدبختہ من لے گال رب بخشا صحابہ دے کتیانو بدبختہ من لے گال رب بخشا صحابہ دے کتیانو آقا دا نواسا عالی شان ویکھیا اے آقا دا نواسا عالی شان ویکھیا اے تیرا تھلے پڑھدا قرآن ویکھیا اے سبحان اللہ سبحان اللہ